کعبے دی چھت تے پڑھدا اذانے سارے صحابہ تو بکری شانے تکو اج بھی سائیں دیو نال آیا بڑا سوہنا با کمال آیا حضرت بلال رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دا مؤذن پہلا بانگا نبی پاک علیہ السلام نے فرمایا بلال چڑھ جائے سے چھت تے اذان پڑھنا حضرت بلال نے اذان پڑھی پھر او بھی وقت آیا نا حضرت بلال نو بیت اللہ دی چھت تے چڑھا دیتا گیا تے میرے بلال ویکھ دے مکے دیاں سائیڈاں اے او بازار نے جنہیں چ مینوں کسیٹیا جاندا سی اے او بازار تے گلیاں نے جنہیں چ مینوں پتھر مارے جاندے سن آج بلال بیت اللہ دی چھت تے چڑھیا ہویا ہے تے رب دی توحید دا اللہ اکبر علل اعلان پیا کردا ہے حضرت بلال اذان پڑھ دے پینے جدوں بلال اللہ دی بارگاہ جائے گا جدوں رب دے دربار وچ بلال آئے گا پھر حضرت بلال دا کنا پروٹوکول ہوئے گا جنت وچ رب دا بلال آیا بڑا سونا با کمال آیا مارا کھاندا نا گھبراندا آہد آہد دے نارے لاندا استقامت دا او پہاڑ آیا بڑا سونا با کمال آیا بڑا سونا با کمال آیا کعبے دی چھت تے پڑھدا اذانے سارے صحابہ تو بکری شانے تکو اج بھی سائیں دیو نال آیا بڑا سونا با کمال آیا رب غیرازی جس دی وفاتے پورا کر دیا رشک عداتے پورا کر دیا رشک عداتے کرو نوریو استقبال آیا کرو نوریو استقبال آیا بڑا سونا با کمال آیا صدیق نے جس نو آزاد کرایا عمر نے جس نو سید بلایا ہے غلام تے بن سردار آیا ہے غلام تے بن سردار آیا بڑا سونا با کمال آیا یاد رکھو رنگ تے روپ نو رب نہیں ویندا ایمان تے تقوی پسند فرمیندا اے ایمان دا حسن جمال آیا تکو نوریو کرو نوریو استقبال آیا جیڑے دکھ تکلیفاں جردے پھر بھی رب دے ہو کے بھر دے بن اونا دی بلال مثال آیا بن الیاس بلال مثال آیا بڑا سونا با کمال آیا جڑے مؤذن نے اذان پڑھن والے اللہ دی بارگاہ جنہاں دا بڑا پروٹوکول گردناں اونچیاں ہون گیاں چہرے سجدے ہون گے